فرمان لگے کہ بھین کل میں بھی جانا ہے تے میرا بھی دل کردا ہے میں بھی بکریاں چراواں. اور حضرت اما حلیمہ سعدیہ آپ دیاں بکریاں دے وچوں ایک بکری حضرت اما حلیمہ سعدیہ نے خاص کیتی سی حضور دے نام دی. اور بچپن دے اندر ہی نا کہ جس وقت دودھ پلائی دا سی حضرت اما حلیمہ سعدیہ آپ بکریاں دا دودھ پلا دیاں سن نا, ایک بکری خاص کیتی سی حضرت اما حلیمہ نے, خاص اسی بکری دا حضور نو دودھ پلایا گیا. حضور ہوندے نال مانوس, بکری حضور نال مانوس, پیار محبت ہے, جانور بھی حضور نال پیار کردے سن. تے حضور علیہ الصلوۃ والسلام دی ایک خاص بکری سی, بکریاں وچوں ایک خاص بکری سی. بچپن دے اندر نبی پاک نے اس بکری دا دودھ بھی پیتا سی. کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے اپنی بہن نو آکھیا, بہن نے آکھیا کہ امی نے نہیں جان دینا. ظاہری بات ہے کہ ماں جی ہرے پہلے بھی تھوڑیاں یہ پریشان ہوئیاں. جس وقت حضور نے اما جان کو پوچھا, اما جان میں بھی صبح جانا ہے بکریاں چران واسطے. فرمایا پتر, کہن لگیاں پتر وجہ ہے کہ میں تینوں نہیں جان دینا ہے گا. اما جی مہربانی کرو, میرا بڑا دل کردا ہے گا میں بھی باہر دی آب و ہوا تازہ جنگلات دے اندر جاواں, میں بھی کوئی سیر کر کے آواں, ٹورا بھیرا کر کے آواں. ادھر شیما بھی کہن لگ پئی کیونکہ بھیناں دا بھائیاں نال بڑا چوکھا پیار ہوندا ہے. بھین بھی کہن لگ پڑی کہ اما جی کوئی گل نہیں, میں اپنے ویر اپنے بھرا دی اپنے ویر سونے محبوب دی محمد پاک دا پورا خیال کراں گی, پورا خیال کران گی, کوئی پریشانی نہیں آون دیاں گی, کوئی ٹینشن نہیں آن دیاں گی. میں جاواں گی انشاءاللہ اپنی ذمہ داری تے شام نو اپنے بھرا نو نال لے کے آواں گی. وہ تھوڑا جا بھین بھراواں اصرار کیتا. حضرت اما حلیمہ سعدیہ آپ فرمایا چلو ٹھیک ہے پھر تسی جے اگر بار بار کیا ہی رہے ہو. اللہ اکبر, اللہ اکبر, ذرا توجہ فرمایا جے. حضرت عبداللہ, حضرت شیما, حضرت اما حلیمہ سعدیہ دے شہزادے جس وقت واڑے دے وچوں بکریاں باہر کڑیاں, نبیاں دا تاجدار سونا محبوب امام الانبیاء جدوں کشانہ اقدس دے وچوں حضرت اما حلیمہ سعدیہ دی کلی دے وچوں باہر نکلے نے, اور ساریاں بکریاں مڑ کے سونے محبوب دا دیدار کرن لگ جاندیاں. میرے محبوب فرمایا بکریاں نو, میرے محبوب علیہ الصلوۃ والسلام اور اس منظر نو ویکھ دے پئے نے. حضرت شیما, حضرت عبداللہ ہن بکریاں نو ہر روز لے کے جاندے نے. بکریاں اگے اگے ہوندیاں نے, سے حضرت شیما تے حضرت عبداللہ پیچھے پیچھے چل دے نے. حضرات ہن او منظر آیا ہے, بکریاں نو ٹر دے نے, بکریاں چل دیاں نہیں نے. ہے ہن بکریاں حضرت عبداللہ بھی مطلب ٹورن بکریاں نو آکھاں نو ٹورو, ٹور دے کیوں نہیں. ہن اے نہیں پتا سی کہ نال سونا محبوب بھی پیچھے ہی کھلوتا سی. ہن بکریاں نو بھی سونے محبوب دے ادب دا پتا سی. حضرات سی وقار ہن بکریاں مڑ مڑ حضور نو ویکھن, مڑ مڑ حضور نو ویکھن. حضرت اما حلیمہ باہر نکلیاں, فرمان لگیاں پتر عبداللہ تانوں پتہ نہیں اے تا اونٹنی نہیں ٹوری سی. کیوں نہیں سمجھ نہیں آئی ہے؟ یہ تو اونٹنی نہیں ٹوری سی جنی دیر تک محمد نو سی پیچھے پایا سی. یہ تو پھر بکریاں نے محمد پاک نو اگے لگاؤ, محمد پاک نو اگے ٹورو, اگے لگاؤ, تو پھر پیچھے پیچھے بکریاں بھی ٹور پین گیاں. اللہ اکبر, اللہ اکبر. ہن محبوب علیہ الصلوۃ والسلام دا معجزہ ایتھوں ہی ظاہر ہونا شروع ہو گئے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام آپ جس وقت بکریاں دے اگے اگے چل دے نے, بکریاں سونے محبوب دے پیچھے پیچھے چل دیاں نے. اللہ اکبر, اللہ اکبر. حضرت شیما آؤ فرماندیاں نے, حضرت عبداللہ آؤ فرماندے نے, اس دن سارا دن اسی بکریاں چراندے رہے ہاں, کسے بکری نے بھی سانو تنگ نہیں کیتا, کسے بکری نے سانو پریشان نہیں کیتا. اساں آرام نال بیٹھے رہے ہاں, بکریاں چر دیاں نے, تھوڑا جا چر دیاں نے, پھر نظرہ اٹھا دیاں نے, چہرہ اٹھا کے محمد پاک دی زیارت کر لگ جاندیاں نے.
اللہ اکبر میرے محبوب علیہ السلام آپ جس وقت جنگل دے اندر پہنچے نے، اے میرے محبوب دی آمد جس وقت جنگل دے اندر ہوئی ہے، جنگل دے جانور بھی باہر نکلے نے، جنگل دے درندے باہر نکلے نے، جنگل دے شیر بھی باہر نکلے نے، جنگل دے جنابے والی درندے باہر نکل کے جہاڑیاں دے وچوں چھپ چھپ کے سونے محبوب دا دیدار کر دے نے، ودوہا دے مکھڑے دا دیدار کر دے نے۔ اللہ اکبر حضرات ذی وقار شام ہونا بکریاں واپس لے کے میرے محبوب علیہ السلام حضرت اماں حلیمہ دے ویڑے دے اندر پہنچ جانا، ویکھنا شام دا، شام نو جس وقت حضرت اماں حلیمہ نے بکریاں نو ویکھنا، بکریاں جناب پہلے نالو زیادہ موٹا تازہ فربا لگ رہیاں نے کہ جویں اج بکریاں نو کسی اچھی چراگاہ تے چرا کے لے آئے نے۔ حضرت اماں حلیمہ سعدیہ اپنے بچیاں کو پوچھ دیاں نے، اے میرے بچیوں وجہ کی ہے اگے ہر روز تسی بھی بکریاں لے کے جاندے ہو، تسی بھی بکریاں چراندے ہو، لیکن انیاں موٹیاں تازہ بکریاں نہیں ہو رہیاں جنیاں ہون ہوندیاں پیاں نے۔ عرض کی تھی اماں جان جس دن تو ساڈا بھائی محمد ساڑے نال جا رہے آئے اساں کی ویکھنے آں بکریاں چردیاں بھی نہیں نے اور بکریاں گھاس بھی نہیں کھاندیاں، تھوڑا جا منہ تھلے کر دیاں نے، پھر محمد پاک دی زیارت کرن لگ جاندیاں نے۔ اے جڑا موٹا تازہ ہونا بکریاں دا فربا ہونا ایک ہی وجہ ہے، سونے محبوب دے دیدار دی برکت دے نال بکریاں موٹیاں ہو رہیاں نے۔ اللہ اکبر۔ ہن جناب والی کچھ دن گزر گئے تے حضور علیہ السلام بھی نال جان لگ پے۔ ایک دن ایسا آیا کریم آقا علیہ السلام آپ دی طبیعت خراب ہو گئی، موسمی کوئی ہلکا بھلکا یا نا بخار ہو گیا۔ مورخین لکھیا کہ حضرت اماں حلیمہ آپ نے تھوڑا جناب جسم نو ہاتھ لایا تے فرمان لگیاں پتر لگدا ہے کہ طبیعت خراب ہے، اج میں تینوں نہیں جان دینا ہے، اج میں تینوں نہیں جان دینا ہے گا، پھر چلا جائیں لیکن آج نہیں جان دینا۔ ماما ہی ہوندیاں نے، ایتھے پتر نو سیر پیڑ ہوئے تو سکولے نہیں جان دیندیاں، کیوں جی؟ حالانکہ پتہ ہے کہ نقصان ہو رہا ہے، مسیطیں بھی نہیں جان دیندیاں، پتہ ہے نقصان ہو رہا ہے، لیکن امام الانبیاء دی ماں پھر ماں اماں حلیمہ سعدیہ جیڑی سارے انل ود کے پیار کرن والی حضرات فرمان لگیاں پتر میں ہن تینوں نہیں جان دینا ہے گا۔ حضرات ہن حضرت عبداللہ حضرت شیمہ آپ بکریاں لے کے ٹر گئے، ایک دن گزر گیا، 2 دن گزر گئے، 3 دن گزر گئے، اس طرح کوئی چاند دن گزر گئے۔ حضرات اسی وقار پھر ایک وقت ایک دن ایسا آیا کہ جڑیاں بکریاں سن نا ان بکریاں دے وچوں ایک بکری، ہاں جی ان بکریاں دے وچوں ایک بکری او بھی امام الانبیاء دی بکری جن دے نال سونا محبوب پیار کردا سی، محبت کردا سی، اور او بکری خاص میرے محبوب دی سی، اس بکری دا میرے محبوب نے دودھ پیتا سی۔ حضرات ذی وقار اس بکری نو جنگل دے شیر نے اٹھا لیا۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ حضرت شیمہ جناب والی جس وقت بکریاں دے وچوں ویکھیا ایک بکری جنگل دے شیر نے اٹھا لئی ہے، ہن حضرت عبداللہ اکھاں دے وچوں آنسو جاری نے، رو رہے نے، حضرت شیمہ آپ بھی رو رہی نے، دوڑ دیاں اپنی اماں جان حضرت اماں حلیمہ سعدیہ آپ دی برگت دے اندر پہنچے نے، جا کے عرض کی تھی اماں جی اج ساڑیاں بکریاں دے وچوں ایک بکری جنگل دے شیر نے اٹھا لئی ہے۔ اللہ اکبر۔ حضرت اماں حلیمہ آپ فرمان لگیاں چلو کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ حضرت عبداللہ کہن لگے اماں جی او بکری ہے جیڑی سونے محمد دی بکری ہے، اس بکری نو جنگل دے شیر نے اٹھا لیا ہے۔ اللہ اکبر۔ حضرت اماں حلیمہ سعدیہ پریشان ہو
ہو گئیاں کہ میرے پتر میرے لال حضرت محمد پاک دی بکری نو شیر نے اٹھا لیا ہے اکھاں دے وچوں آنسو جاری نے میرے محبوب نو پتہ چلیا سونے لجپال آقا نو پتہ چلیا ہے وہ دوہا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے ماں زاگ دے کاجل والے سونے نبی محمد پاک نو پتہ چلیا ہے آپ آئے آکے اماں جان کو پوچھیا اماں جی وجہ کی ہے کس وجہ دے اکھاں وچوں آنسو جاری نے کیوں رو رہی ہوں کیوں اکھاں وچوں ہنجو جاری نے اللہ اکبر کہن لگیاں پتر آج جنگل دے وچ حضرت عبداللہ تے شیمہ بکریاں چران واسے گئے نے جنگل دے شیر نے ایک بکری نو اٹھا لیا ہے سونے محمد پاک نے آکھے اماں جان پھر کی ہے پریشان ہون دی ضرورت نہیں ہے اللہ اکبر حضرت اماں حلیمہ آپ کہن لگیاں میرے لال میرے جگر دے ٹکڑے وجائے وے بکری او اٹھائی ہے چیڑی تیری بکری ہے جنہ نال تو پیار کرنا ہے اللہ اکبر حضرت اماں حلیمہ سعدیہ آپ فرمان لگیاں میں جناب والی اس بکری دی وجہ تو پریشان ہاں اگر کوئی اور بکری اٹھا لیندہ جنگل دا درندہ جنگل دا شیر جنگل دا جانور میں نو پریشانی نہیں آنی سی اے بکری ہووے سونیا جڑی تیری بکری ہے میں اس وجہ تو پریشان ہاں کہ تیری بکری نو جنگل دا شیر اٹھا کے لے گیا ہے میرے محبوب نے اپنے ننے ہاتھ اٹھائے اپنے اماں جان دی اکھاں دے وچوں ہنجو صاف کیتے نے صاف کر کے فرمان لگے اماں جی پریشان ہون دی ضرورت نہیں ہے اگر میری بکری نو جنگل دا شیر اٹھا کے لے کے گیا ہے اے اماں تیرا شیر اپنی بکری نو چھڑا کے لے آوے گا ہن آپ نے اپنی اماں جان نو بازو تو پکڑیا اماں جی چلیے اماں جی تریے ہن حضرت عبداللہ بھی نال نے حضرت شیمہ بھی نال نے ٹر پے محبوب علیہ السلام آپ جا رہے نے اگے جس وقت آپ جنگل پہنچے نا تے ایک ٹیلے تے مورخین لکھیا کہ حضور ایک ٹیلے تے کھڑے ہوئے تے کھڑے ہو کے حضور محمد پاک صلی اللہ علیہ وسلم آپ نے ایک آواز لگائی اوے جنگل دے او شیرو تو آڑی جرت کیویں ہوئی ہے کہ میں محمد دی بکری نو تسی اٹھایا ہے جس نے جرت کیتی ہے جس شیر نے جرت کیتی ہے جس درندے نے میری بکری نو اٹھایا ہے میری بکری واپس کرو حضرات ذی وقار جس وقت میرے محبوب نے اعلان فرمایا نا جس وقت آواز لگائی تو جناب جنگل دے ایک نہیں سارے جانور اکٹھے ہو گئے سارے جانور اکٹھے ہو گئے ہن محبوب علیہ السلام دے چہرے دی وضحا دے مکھڑے دی زیارت پیا کر دینے تھوڑا وقت گزریا محبوب نے جدو جانورانو انج کر کے نظر دوڑائی نا تے کسے جانور کول بھی حضور دی بکری موجود نہیں سی ایک بڑھا جنگل دا شیر او نکلیا تے انہیں جناب بکری نو اگے لایا تے حضور دے قدمہ دے وچ لیا کے نا او بکری نو بٹھا کے تے اپنی گردن نو انج کر کے جھکا لیا واہ کیا بات ہے جنگل دے شیر نو بھی پتہ ہے کہ سونے محبوب دی شان کی ہے جنگل دے شیر نو بھی پتہ ہے کہ امام الانبیاء دی عظمت کی ہے شان کی ہے ذرا توجہ فرماؤ جس وقت اس جنگل دے جانور نے جناب بکری امام الانبیاء دے قدمہ دے وچ رکھی نا عرض کیتی سونے بکری ویکھ لو بکری بھی پہچان لو بکری بھی تواڈی ہے اے بکری نو پاویں پوچھ بھی لو جنی دیر میرے کو لڑ رہی ہے نا تے میں پانی بھی پیایا ہے تے پٹھے بھی کھوائے نے
میں پوری سیوا کیتی ہے اگر کوئی کمی بیشی ہوئی ہے نا سونے بکری کو پوچھ لو ہے پٹھے بھی تے پانی بھی پیایا ہے گا تے میں کوئی کمی نہیں رہن دیتی محبوب علیہ السلام سونا محبوب آپ فرمایا کہ تہاڈی جرت کیویں ہوئی ہے کہ میری بکری نو اٹھان دی اللہ اکبر او جنگل دا شیر بڑھا شیر عرض کرتا سونے جس دن تو تسی جنگل دے اندر بکریاں چران واسطے آندے ہو اسی ہر روز ودھا دے مکھڑے دی زیارت کرنے ہر روز واللیل دیاں زلفاں دی زیارت کرنے ہر روز تواڈے چہرے دی زیارت کرنے ہن کئی دن ہو گئے نے یہ زیارت نصیب نہیں ہو رہی ہے ایڈا سونے مکھڑے دی زیارت نصیب نہیں ہو رہی ہے اساں پھر سارے اکٹھیاں ہو کے ایک پلان کیتا ایک میٹنگ کی تھی کہ محمد پاک نو جنگل دے اندر کیویں بلائیں کیویں سونے محبوب دا دیدار کریں اساں پھر اکٹھیاں ہو کے میٹنگ کی تھی ہے اساں جناب والی پروگرام بنایا ہے کہ اساں بکریاں دے وچوں ایک بکری اٹھانے او بکری اٹھانے جیڑی سونے محمد پاک دی بکری ہے جدوں اسی اٹھاواں گے تے پھر سونا محمد اپنی بکری نو چھڑان واسطے آئے گا نالے چھڑاوے گا نالے دیدار نصیب ہو جاوے اللہ اکبر اے جنگل دے شیر میرے محبوب نال پیار دا اظہار پیا کر دینے دیدار واسطے تڑپ رہے نے اللہ اکبر ایک سیدزادہ بولیا آپ کی فرمایا تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی غمیاں ہو گئی شام بڑی دیر ہو گئی غماں دے وچ ہو گئی شام بڑی دیر ہو گئی جنگل دے جانور بھی تڑپ رہے نے سونے محبوب دے دیدار واسطے جنگل دی جانور بھی پریشان نے کتے ودھا دے مکھڑے دی زیارت ہو جاوے واللیل دیاں زلفاں دی زیارت ہو جاوے اے جنگل دے جانوراں دا محبوب نال پیارے تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی غمانچ ہو گئی شام بڑی دیر ہو گئی سولیا پی پی کے ٹر گئے سارے نوار واری ملیا نہیں مینو جام بڑی دیر ہو گئی ملیا نہیں مینو جام بڑی دیر ہو گئی نالے روندے نے بان دے آئی جاری ہے عاشق تیرا بیمار ہے دنیا ہے بے خبر عاشق تیرا بیمار ہے دنیا
بڑی دیر ہو گئی آقا کدوں آوے آرام بڑی دیر ہو گئی لکھ دیاں کلام جدوں پہنچے نے عاشق تیرا بیمار ہے دنیا ہے بے خبر جڑے حضور دے عاشق ہوندے نے جڑے حضور دے غلام ہوندے نے او دیدار مصطفیٰ واسطے پل پل تڑپ دے نے اللہ اکبر اللہ میری دعا ہے اللہ رب العالمین دی برکت دی اندر آج رات سوئیں سونے تے درود پڑھ دیاں سوئیں اکھ لگے کملی والے دی زیارت نصیب ہو جاوے اور ساڑھے دکھ درد سارے دور ہو جان فرمایا عاشق تیرا بیمار ہے دنیا ہے بے خبر آقا وے کدوں آرام بڑی دیر ہو گئی آقا وے کدوں آرام بڑی دیر ہو گئی تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی کلام لکھے آئے سونے محبوب دا دیدار نصیب ہو گیا اللہ اکبر اے جنگل دے شیر نے اے جنگل دے جانور نے جڑے میرے محبوب دے دیدار واسطے تڑپ رہے نے پتہ انہاں نوں بھی لگ گیا ہے محبوب دی شان کی ہے امام الانبیاء دا مقام کی ہے اللہ اکبر میرے محبوب فرمایا تہاڈی جرت کیویں ہوئی ہے تہاڈی ہمت کیویں ہوئی ہے میں محمد دی بکری نوں اٹھایا ہے عرض کی تی سونیا ساڈا دل تڑپ گیا ہے سونے محمد دے دیدار واسطے فرمایا کہ سونیا اساں پھر بکری چک لی ہے اسی آکھیا کہ چھڑان تا آوے گا ہی نا جدوں چھڑان آوے گا تے دیدار بھی نصیب ہو جائے گا یہ تو انہوں نے پتہ ہے نا کہ جنہ دی لگی ہے ہاں جی جنہ دی لگی ہے انہوں نے پتہ ہے ہر بندے نوں نہیں پتہ ہے گا حضرات ذی وقار حضور دا دیدار نو کوئی عام دیدار نہ سمجھے محبوب علیہ السلام و دعا دے مکھڑے دا دیدار کوئی بندہ عام دیدار نہ سمجھے یہ تو حضرت یوسف علیہ السلام سن ہیں کہ جناب ایک زیارت آپ نے کروائی کی لکھیا میاں صاحب نے کہ 3 مہینے خلقت رجی ویخ یوسف کنانی اللہ اکبر فرمایا 3 مہینے او خلقت رجی تے ویخ یوسف کنانی او جنلا محمد او عربی ڈیٹھا او رج گئے دوئے جہانی